زمانہ عظمت صدیق دی نہیں جانتا زمانہ عظمت صدیق دی نہیں جانتا زمانہ عظمت صدیق دی پوچھو رسول پاک تو قیمت صدیق دی پوچھو رسول پاک تو قیمت صدیق دی سب کچھ نثار چھٹی سوئی بھی نہیں سب کچھ نثار چھٹی سوئی بھی نہیں اسلام نو جدو پئی ضرورت صدیق دی اسلام نو جدو پئی ضرورت صدیق دی آتے نو میں نکاوا دشمن صدیق دے آتے نو میں نکاوا دشمن صدیق دے بھوتھے دا نور لے قدور صدیق دی بوتے دا نور لے گئی قدور صدیق دی اور آپ بھی اور تیسرا شان ارشاد لارا چکے بیڑے صدیق دے فرشتے ہونگے قسمت صدیق دی کہندے فرشتے ہونگے قسمت صدیق دی نہیں جانتا زمان